ملتان شہر بہت زیادہ تاریخی ہیگا۔ ایہہ میں جتھے کھڑا اے، اندرونِ، جداں لاہور اے، اندرونِ ملتان اے، ساریاں اتھے بڑی ہی زبردست ماشاءاللہ جیہڑی اے نا بنائی گئی اے ملتان آرٹ گیلری۔ تے سارا ملتان ملتان اے۔ میں کہنا ہوناں نا ملتان ملتان اے، لاہور نوں وی بھل جان گے اوہ۔ تے لو جی، اسی نگار خانے دا دیدار کر رہے ہاں۔ اچھا جی۔ بہت ساریاں چیزاں جیہڑیاں پاکستان دی مصنوعات نیں، اوہ نیں وچ۔ السلام علیکم سجنو، بیلیو تے مترو، تہاڈا کی حال چال اے؟ امید اے سارے ٹھیک ٹھاک ہون گے، ودھیا ہون گے، لہندے پنجاب تے چڑھدے پنجاب ماشاءاللہ۔ اچھا جی، ایتھے اج ملتان دی تہانوں آرٹ گیلری جیہڑی آ اوہ دکھالدے پئے۔ اس آرٹ گیلری دا ناں ہیگا، دیکھو جی، آرٹ گیلری دمدمہ، ٹھیک اے۔ تے ایہدے بیرونی حصہ ہیگا، اندرونی تہانوں چل کے دکھالدے اندرونی مناظر کہ ایہدے وچ کی ہیگا تے نہیں، کیونکہ اسی آپ پہلی دفعہ جیہڑا نا دیکھدے پئے ہاں۔ آؤ فیر ساڈے نال جڑے رہو۔ اسی آرٹ گیلری دیکھن واسطے ٹکٹاں جیہڑیاں اوہ لے لئیاں ہیگیاں الحمدللہ نال، تے اندر دیکھدے ہیگے آں۔ تے آرٹ گیلری جیہڑی اے نا اوہدے واسطے ٹکٹاں لے لئیاں دیکھن واسطے۔ ایتھے ٹکٹ لگدی اے تے فیر اسی اندر جاواں گے، دکھالدے آں، تہاڈے نال شیئر کردے آں۔ آرٹ گیلری دے اسی اندر جیہڑا نا داخل ہو گئے آں۔ ایتھے مختلف جیہڑے نا ثقافت دے لحاظ نال ایتھے چیزاں لائیاں گئیاں، پرانے دور دیاں کجھ پکچراں نیں۔ تے سب توں پہلے انٹرنس دے وچ ایہہ دیکھو، ملتان دی جیہڑی ثقافت اے اوہنوں اجاگر کرن واسطے آہ دیکھو جی، ایتھے چرخہ رکھیا، لباس آ، عورت دے جیہڑا پایا۔ دیکھو، ایہہ سارا صبح ٹائم جدوں تسی اوہ ددھ کڈھدے او تے سارا کجھ کردے او، مدھانی رکھی ہوئی اے۔ تے ایدھر باقی کلچر دے لحاظ نال سارے بچے جیہڑے نیں ایہناں دے ملتان کلچر دے لحاظ نال ایہناں دے لباس جیہڑے آ نا اوہ سلا کے تے ایہناں نوں پہنائے گئے نیں۔ تے آہ دیکھو ماشاءاللہ بڑا ہی خوبصورت، بڑا ہی زبردست جیہڑا لگدا پیا ہیگا۔ آرٹ گیلری جیہڑی ملتان دی ہیگی آ تے اوہدے وچ ایتھے کنواں ٹائپ the اوہ بنایا گیا ہیگا تے اس واسطے اوہ ڈیزائن کیتا گیا، لیکن اک سائیڈ جیہڑی ٹٹ گئی ہیگی اے۔ کچھ نہیں لیکن مصوری تصویر کشی لے۔ ایہہ چھابے وغیرہ نیں، ایہہ دیکھ سکدے او۔ تے اس طرح پورے آرٹ گیلری دے وچ اسی تہانوں دکھالدے آں۔ ایتھے وی جیہڑی اے چاٹی جیہڑی اے نا اوہناں نے رکھی ہوئی آ۔ تے باقی آؤ فیر پرانے دور دیاں کجھ تصویراں، مغلِ اعظم دور دیاں، جدوں انگریز ہوندا سی اودوں دیاں۔ تے ایہہ دیکھ سکدے او ماشاءاللہ، میں ون بائی ون دکھال سکدا تہانوں۔ تے بڑے ہی ماشاءاللہ خوبصورت طریقے نال بنائی گئے۔ لکڑ کی ہنرمندی دستکاری کے شاہکار نمونے، لکڑ کی دستکاری ہنرمندی ملتان۔ تے پرانے دور دے کجھ لوک جیہڑے نیں ماشاءاللہ، طفیل نیازی، پٹھانے خان، ثریا ملتان، مینا لودھی، زاہدہ، اقبال بانو، ناہید اختر دی وی تصویر ایتھے لگی اے۔ تے ملتان سرائے جہاں، دیکھو پرانیاں، ایہہ جیہڑا ڈیزائن ملتانی ڈیزائن اے، ایہہ اوہدے مغلِ اعظم دور دیاں، پرانے انگریز دور دیاں، ایہہ ساریاں چیزاں جیہڑیاں نا ملتان دے قلعیاں دے وچ جو جو کجھ ہوندا سی، اوہ سارا کجھ جیہڑا نا میں ون بائی ون تہانوں جیہڑا نا اوہ دکھالدا پیا ہیگا۔ دیکھ سکدے او سارا آہ چیزاں ایتھے ڈیزائن کیتیاں، پرانیاں تصویراں جیہڑیاں نا اوہ ڈیزائن کیتیاں ہیگیاں۔ تے ایہہ دیکھو، ایہہ سارا آرٹ گیلری ہیگی ملتان دی، جیہڑی کہ آرٹ کیتی گئی ہیگی اے۔ تے اوہ تہانوں باقی چیزاں وی جیہڑیاں نا پرانے دور دیاں اوہ دکھالدے آں، لیکن انٹرنس بڑی ہی زبردست ماشاءاللہ جیہڑی اے نا بنائی گئی اے ملتان آرٹ گیلری دی۔ تے ایتھے جیہڑے کجھ جیہڑے دربار نیں اوہناں دیاں تصویراں نیں، ایہہ دیکھ سکدے او۔ ون بائی ون تہانوں ساریاں چیزاں جیہڑیاں نا اوہ دکھالدا پیا ہیگا۔ تے ایتھے وی تسی ایہہ دیکھو، ایتھے جیہڑی تاریخ اے، اچھا جی، ایہہ پہلواناں دی تاریخ جیہڑی ہیگی نیں ماشاءاللہ، تاریخِ ملتان کے نامور مسلم پہلوان، کبھی نہ شکست پانے والے تھے، رستمِ ہند، فخرِ پاکستان، ہاتو خان پہلوان ملتانی، کربٹل خان پہلوان، رستمِ ہند جیہڑے نا اوہ وی ایتھے نیں۔ تاریخِ پیدائش وغیرہ جیہڑی اے نا، ایہہ دیکھو ساری تہاڈے نال جیہڑی نا شیئر جیہڑی اے تہاڈے نال۔ احمد خان سدوزائی المعروف احمد شاہ ابدالی درانی ولد الزمان خان سدوزانی۔ ایہہ دیکھو جی، سارا کجھ جیہڑا نا ایتھے ایہہ گلدان نیں جیہڑے ملتان دے وچ جیہڑے نا مشہور نیں، اوہ مٹی کے جیہڑے نا فن پارے آ، مٹی دے بنائے ہوئے نیں۔ ایہہ دیکھو فن پارے، ایہہ جیہڑے مٹی کے نیلی کاشیگری، قمیض طرز گلدان۔ واہ جی، قدیم مصری جیہڑے نا سرا جیہڑا ہوندا اے، اوہدا سیٹ اے تے کافی زبردست بنایا ہویا اے۔ ایتھے پرانے دور دی سائیکل کھڑی ہیگی اے ماشاءاللہ۔ ایہہ کے2 دا پہاڑ اے، ماؤنٹین۔ اچھا، اسی سکردو، گلگت بلتستان والے پاسے جاواں گے تے اوریجنل جیہڑا اے سکردو دا پہاڑ دکھاواں گے۔ ایتھے اک سائیکل وی کھڑی ہیگی اے۔ فخرِ پاکستان قومی کھلاڑی ثاقب رحمان جیہڑا نا نے ملتان سے مدینہ شریف، مکہ بیت الشریف جیہڑا اوہنے سفر کیتا سی نا 5600 کلومیٹر، اوہدا میرا خیال آہ سائیکل ہیگا۔ تے اتے جیہڑا دکھالدے ہیگے کہ اتے کی چیزاں نیں۔ ایہہ ساری آرٹ گیلری۔ اتے جی میوزیم آ، اوہدا ایہہ رستہ جاندا پیا ہیگا میوزیم دا، تے اتے چلدے ہیگے آں۔ اس سائیڈ تے جیہڑا میوزیم اے، اوتھے اسی پہنچ گئے ہیگے آں۔ ایہہ دیکھو، کیا بات اے جی، زبردست۔ ایتھے فیر اک دفعہ جیہڑا نا آرٹ گیلری نوں مختلف جیہڑیاں پکچر نیں، اوہ احیا کیتیاں گئیاں نیں، دکھایا گیا اے۔ ایہہ دیکھ سکدے او سارا کجھ۔ تے ایتھے ملتان دا اک دفعہ مزاراں دا نقشہ فیر کھچیا گیا ہیگا، دیکھو ماشاءاللہ۔ ہیں؟ دربار دا، ملتان دے درباراں دا، قلعے دا نقشہ یا ملتان دے درباراں دا جیہڑا نقشہ اے نا، اوہ ایتھے جیہڑا دکھایا گیا ہیگا۔ ایہہ دیکھو ایتھے، ایتھوں بھائی بچیاں نوں لے کے آئے ہوئے نیں۔ السلام علیکم جی، کیا حال اے جی؟ کتھوں دیکھن آئے او؟ میلسی۔ ہیں؟ میلسی۔ میلسی توں؟ ہاں جی۔ اچھا، ماشاءاللہ، بچے نیں نال؟ ہاں جی، بچے نال۔ اچھا، بچیاں نوں پرانیاں چیزاں دکھان آئے او۔ اچھا، اچھا، میلسی کیہڑی جگہ توں؟ سردار پور جنید۔ اچھا، سردار پور جنید۔ ملتان پہلی دفعہ آئے او؟ نہیں، پہلی آئی۔ اچھا۔ ہاں جی۔ کیسا لگدا پیا ملتان؟ زبردست جی۔ تے کم شم کردے او؟ نہیں، دوائی لین آئے جی۔ اچھا، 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 اچھا۔ چلو، ماشاءاللہ، ماشاءاللہ۔ ایہہ جی نقشہ نمائشی قلعہ جیہڑا قاسم باغ ملتان دا، ایہہ دیکھ سکدے او۔ ایہہ سارا وچ جیہڑا نا اوہناں نے ڈیزائن کیتا ہویا تے دکھایا اے وچ جیہڑا ماشاءاللہ نا۔ ایتھوں باہروں تہانوں ہور ویو دکھالدے ہیگے۔ ایہہ تے اسلامی جمہوریہ پاکستان سرکاری نقشہ، ایہہ جیہڑا اپنا سرکاری نقشہ چلدا اے پورے ورلڈ دے وچ، ایہہ دکھا دتا گیا۔ تے ایہہ دیکھو جی، ایہہ کراچی اے، ملتان، اوہ لاہور، اوہ اسلام آباد، فیر اوہ توں چائنا بارڈر گیٹ آ، ڈیرہ خیبر اوہ وا۔ ایہ توں علاوہ قائد اعظم دا جیہڑا اوتھے گیٹ انسٹال کیتا اوہ ہیگا۔ تے ماشاءاللہ دیکھ سکدے او سارا نقشہ، آرٹ گیلری۔ ہور تہانوں اتے وی ہے؟ ہاں جی۔ اچھا، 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 چلو ٹھیک ہو گیا۔ ایتھوں اسی تھلیوں آرٹ گیلری دکھا کے، دمدمہ آرٹ گیلری، تے اسی اتے آ گئے ہیگے آں۔ ایتھے تہانوں پورا ملتان جیہڑا نا، ایہدے آرٹ گیلری دے گنبد وی ہے نیں، اک، دو، تن تے ایہہ چار۔ اک، دو، تن، ایہہ چوتھا گنبد اے۔ تے ایتھوں پورا تہانوں قاسم باغ نظر آئے گا۔ تے ایتھے نال نال جیہڑے مزار نیں، اوہ سامنے شاہ رکن عالم دا مزار اے ماشاءاللہ۔ ایدھر ملتان اے تے ایدھرلی سائیڈ تے وی تہانوں پورا ملتان جیہڑا نا، اوہ اسی دکھا سکدے ہیگے آں۔ ماشاءاللہ بہت تاریخی شہر ہیگا تے بہت پرانا شہر ہیگا۔ ایتھوں ایہدا گھنٹہ گھر چوک جیہڑا بہت مشہور اے ملتان دا، اوہ تسی ایتھوں دیکھو، ایہہ ویکھو، دیکھو فیر ہے کہ نہیں نظارے۔ ایہہ جتھے پہلے پہلے سٹارٹ کبوتراں دی ویڈیو بنائی سی، ایہہ انٹرنس والی جگہ ہیگی اے۔ تے ایتھے کبوتر دیکھو ماشاءاللہ، کیا ہی بارونق جگہ ہیگی اے۔ تے سارا ملتان ملتان اے۔ میں کہنا ہوندا نا ملتان ملتان اے، لاہور نوں وی بھل جان گے او۔ تے اگے جا کے گھنٹہ گھر ہیگا۔ ایہہ ساریاں چیزاں جیہڑیاں نا، مین چوک ہیگا ایس ٹائم ملتان شہر دا جیہڑا تاریخی چوک آ، پرانا چوک آ، لہندے پنجاب، پاکستان ملتان دا۔ ایہہ دیکھ سکدے او، بالکل اسی ایس ٹائم ملتان شہر دے بالکل جیہڑا نا اوہ سینٹر وچ جیہڑا نا کھڑے ہیگے آں۔ تے ایتھے تہانوں جیہڑا ملتان بڑا VIP، بڑا سوہنا تے واقعی آہ دیکھو نا ہر پاسے خوبصورتی۔ ایہہ دیکھو انٹرنس چوک، ایہہ دیکھو خوبصورتی۔ فیر ایہہ توں بعد اوہ دوسرا وڈا چوک اوہ بنایا گول چکر، فیر اوہدے نال اوہ گھنٹہ گھر آ گیا۔ تے باقی ملتان لو you ہو گیا ملتان آلیو، بیوٹیفل ملتان، ساڈا پاکستان بیوٹیفل، ساڈا ملتان بیوٹیفل، ملتان دے رہن آلے لوک جیہڑے اوہ ماشاءاللہ بیوٹیفل۔ تے بہت شکریہ ملتانیو، ملتان دے رہن آلیو۔ تے ساڈا لہندا پنجاب تے چڑھدا پنجاب۔ لیکن ایہہ جیہڑی کبوتراں دی خوبصورتی ہے نا، اوئے ہوئے ہوئے ہوئے، سبحان اللہ، ایہہ کیپچر کرن آلی ہے، یقین منو۔ تے بڑا ہی وادھو لگدا پیا ہے ماشاءاللہ۔ تہانوں جنیاں وی ویڈیوز چیزاں دکھائیاں، پرانی نیں، تاریخی نیں، قلعے نیں، سارا کجھ جیہڑا نا تہانوں جیہڑا نا اوہ دکھا لیا ہیگا۔ تے ملتان شہر بہت زیادہ تاریخی ہیگا۔ ایہہ میں جتھے کھڑا ہے اندرونِ، جداں لاہور ہے، اندرونِ ملتان ہے، ساریاں ایتھے پرانیاں تے تاریخی چیزاں نیں۔ تے اک دفعہ فیر ساڈے کول پرائم منسٹر شہباز شریف صاحب آ گئے نیں۔ ہاں جی، دسو کیسا ویو لگدا پیا ملتان دا؟ جی، ویو تاں بہت اچھا ہے، ودھیا ہے، بہت پیارا ہے۔ اچھا۔ اور سامنے سانوں گھنٹہ گھر نظر آ رہیا۔ اچھا۔ ایدھر جیہڑا اپنا نال ہی ایدھر دلی گیٹ we ہیگا۔ اچھا جی۔ تے نال ایدھر نوں چڑھیا اتے تک، ساڈے کول دمدمہ، جیہدے اتے کھڑے ہو کے سارا ملتان the view اسیں نظارہ کر سکدے آں۔ ایہدے نال سائیڈ تے ساڈے سجے ہتھ تے ہیگی آ شاہ رکن عالم دربار، اوہدے اگے چلے جاؤ تے تسیں حضرت بہاؤالدین زکریا دا دربار۔ ٹھیک ہے۔ نال ہی فیر ایدھر ایہدے جیہڑے مصنوعات پاکستان دے ہیگے تہہ خانہ دے وچ، اوہ رکھے ہوئے نیں، اوہ دکھاؤن واسطے۔ اچھا، اچھا، اچھا۔ اودھر چلدے آں، اگر لائٹ آ گئی ہے تے اوہ جیہڑیاں مصنوعات نیں نا تہہ خانے آلیاں، اوہ یہ نیچے ہی ہے سارے۔ نیچے، نیچے۔ ہاں، لائٹ نہیں تھی ویسے۔ اوتھے تہہ خانہ دکھانا سی جناب، اوتھے لائٹ نہیں ہے، لائٹ ہے تے اوہ تہانوں ضرور دکھانے آں۔ تے ساڈے نال جڑے رہو، پنجابی ببلو ولاگ چینل نوں لائک، سبسکرائب تے شیئر کر دیو جناب۔ رمضان ہے، رمضان دے وچ وی دیکھ لو تہاڈے لئی تاریخی مقامات دیاں جیہڑیاں ویڈیوز لے کے تہاڈی خدمت چ جیہڑا نا حاضر ہوندے پئے نیں۔ تے ویڈیو بنانا، اوہنوں ایڈیٹنگ کرنا، سارا کجھ انتہائی مشکل کم ہے۔ تے تسیں محبت دیا کرو تے پیار دیا کرو۔ نیچے جا رہے، بچپن دیاں کوئی تصویراں دیکھو جی، کی کی آ دسو شہباز صاحب۔ ایہہ جی نال ہیگا جی۔ پٹھو گرم آ، اوہ گلی ڈنڈا وا، گلی ڈنڈا۔ اوہ لاٹو آلا ہے۔ اوہ اٹی کھٹی ہیگی جیہڑی، اوہ آ۔ اوہ کیہڑا ہے؟ اٹی کھٹی آ۔ اٹی کھٹی، اوہ نال گوگلا چھپاکی۔ اچھا، اوہ کی آ؟ ہیں؟ اوہ پتہ نہیں کر رہے ہیگے آ۔ اوہ پتنگ اڈا رہیا، ہیں؟ بینٹیاں کھیڈ رہے۔ بینٹیاں کھیڈ رہے۔ تے ایہہ تھلے لاٹو چلا رہے آ۔ لاٹو چلا رہے نیں۔ نہا رہے نیں سوئمنگ پول دے وچ تے پرے والے۔ واہ جی واہ، بچپن دیاں یاداں ساریاں واسطے انمول ہے بھئی، بچپن دیاں یاداں۔ ایتھوں اسیں باہر نکلدے پئے آں جی، ایہہ ویکھ سکدے ہو۔ ایہہ ساڈے واسطے گھوڑا تیار کھڑا کیتا، کہندے لے جاؤ جی، چڑھو ایتھے، چل جاؤ۔ اچھا۔ چلو جی، گھوڑا پرانے دور دا۔ ایہہ نال نقشہ بنا کے کھڑا کیتے ہوئے۔ واہ، کیا بات ہے۔ ایہہ مینوں دردی گھوڑا۔ نگارخانہ مصنوعات پاکستان۔ ایہہ تھلے جا رہے جی اسیں تہہ خانے دے وچ، نال جا رہے ساڈے۔ اوئے ہوئے ہوئے، ایتھے تے ماشاءاللہ جی رونقاں نیں۔ ہن نگارخانے دے وچ اسیں آ گئے، مصنوعات نیں ایتھے مختلف قسم دیاں۔ ایہہ دیکھ سکدے ہو ملتان دی ثقافت کلچر دے لحاظ نال۔ اچھا، ایہہ دیکھ سکدے ہو ماشاءاللہ جی، ایہہ دکان ہے تھلے جی۔ ایہہ دیکھو جی، کیا بات ہے ماشاءاللہ۔ ایہہ تسیں زبردست ہو گیا جی۔ توپ وی ہیگی ہے۔ اور ایتھے بازار نالوں سب توں سستی چیز ہوئے گی۔ ایہہ دیکھو۔ اچھا جی، واہ جی واہ۔ بازار سے کم قیمت پر ملتی ہے۔ ناپسند یا مہنگی ہونے کی صورت میں واپسی بھی ہو سکتی ہے۔ واہ۔ کیا بات ہے۔ کیا بات ہے۔ چاچا جی، کمال ہو گیا۔ تانیاں۔ بچیاں دیاں چوڑیاں نیں۔ ہاں جی، چوڑیاں، کھلونے ایدھرلے پاسے نیں۔ ایہہ دیکھ سکدے ہو، ساریاں چیزاں جیہڑیاں نیں نا، چاچا جی نے تھلے تہہ خانے دے وچ سجائیاں ہوئیاں نیں ماشاءاللہ۔ تے ایتھے جیہڑا نا ایہہ تسیں پرچیز وی کر سکدے ہو آ کے ماشاءاللہ نال۔ شو پیس نیں سارے ایتھے۔ ایہہ دیکھ سکدے ہو، لائٹ نہیں ہے، اس وجہ توں تہانوں کجھ مدھم کوئی چیزاں نظر آ رہیاں ہون گیاں، لیکن ایہہ کہ ماشاءاللہ بہت ہی خوبصورت نیں۔ ایہہ دیکھو چاچا جی لائٹ کردے پئے نیں، ایہناں دا شکریہ کہ تھلے دکھاؤن لیائے نیں۔ تے بڑے ثقافت دیاں پرانیاں چیزاں، کلچر دیاں چیزاں ساریاں جیہڑیاں نیں ایتھے موجود ہیگیاں نیں۔ تسیں وی جدوں ملتان آؤ تے ایتھوں جیہڑے پرچیزنگ کر کے جاؤ، بالکل۔ اور بازار توں کافی سستیاں نیں۔ ایتھے چاچا جی، کی کی چیزاں تسیں رکھیاں؟ تسیں تھوڑا جیہا دسو ایہدے بارے ڈیٹیل کوئی۔ اوہ ایتھے بڑا کجھ ہے پتر۔ اچھا۔ ہاں، ایہہ چاک ہے، مٹی ہے، لکڑی ہے، پتھر ہے، تانبا ہے، پتل ہے۔ اچھا۔ لوہا ہے۔ ٹھیک ہو گیا جی۔ ایہہ 1600 روپے دا، اگلا 2000۔ اوہ ہالے وی تھلے کھڑے نیں۔ اوہ شاپ دے، جیہڑے میں تہانوں کہیا ہے کہ غیر مصنوعات جیہڑیاں نیں اوہ ایتھوں ملدیاں نیں، نایاب نیں بہت ساریاں چیزاں جیہڑیاں نیں ایتھے ماشاءاللہ۔ تے ایتھے لائٹ کوئی نہیں، نہیں تاں بیوٹیفل مناظر تہانوں دکھالدا۔ ایہہ دیکھ سکدے ہو، ایتھے چیزاں بہت ساریاں نیں۔ تے اسیں ایس نگار خانے دے وچ سمجھ لو تھلے تہہ چ، تے اوتھوں نکلدے پئے ہیگے آں اُتے۔ ویکھ سکدے ہو آپ۔ نکل آئے جی اسیں باہر۔ نگار خانہ مصنوعات پاکستان۔ ایہہ جوان نکلدے پئے نیں ون بائی ون۔ لو جی، اسیں نگار خانے دا دیدار کر آئے ہاں۔ اچھا جی۔ بہت ساریاں چیزاں جیہڑیاں پاکستان دی مصنوعات نیں، اوہ نیں وچ۔ اچھا۔ اولڈ وی نیں۔ اچھا۔ نیو وی نیں اور کیا بات ہے۔ استعمال ہون والیاں وی نیں۔ صحیح۔ تہانوں ایتھوں باہر ہے، بازار توں سستیاں لبھ جان گیاں اور وارنٹی دے نال۔ کیا بات ہے جی، کیا بات ہے، زبردست ہو گیا۔ تسیں واپس وی کر سکدے ہو، ہور ایس توں اچھی کیہڑی گل ہو سکدی؟ کیا بات ہے۔ جی اسیں جیویں ہی اوتھوں نکلے آں آرٹ گیلری وچوں، باہرلے پاسے جیہڑے گراسی گراؤنڈ بنائے ہوئے نیں نا، بڑے کمال دے نیں۔ لوک ایتھے، کیونکہ رمضان دا مہینہ، بہت سارے لوک ایتھے چھاں دے لوازمات لین آندے نیں، کیونکہ دھپ بہت زیادہ جیہڑی ہے نا ہو گئی ہے۔ تے ایتھے دیکھ سکدے ہو، ایہہ خوبصورتی ملتان شہر دی تے ایہہ ٹھنڈیاں ٹھنڈیاں رونقاں دیکھ سکدے ہو ہر پاسے۔ گرینری ہی گرینری ہیگی ماشاءاللہ ہر طرف۔ تے ایتھے لوک جیہڑا ریسٹ، توں دھپے بہہ کے تینوں ٹھنڈ لگدی اے؟ بھائی جی، ہن گئے تھوڑے تینوں روزہ لگ گیا، روزہ لگ گیا۔ تھکاوٹ دے وچ دھپ ہووے، چھاں ہووے، جتھے مرضی بہو، بہن دی جگہ لبھنی چاہیدی اے، اوتھے بہہ جاؤ۔ روزہ لگ گیا جوان نوں اج۔ گھمدے پھردے سویر دے ہن لگے ہوئے آں تے ہن بہنا ہی اے، تھوڑی دیر جھٹ آرام کر۔ چلو کوئی گل نہیں، موسم فیر وی جیہڑا نا اینی زیادہ شدت کوئی نہیں۔ ہن دیکھو، ہن ساڈا ساتھی تیسرا وی آ رہیا نے۔ جناب، اسیں ایتھوں آرٹ گیلری دے وچوں ہو کے واپس جا رہے ہاں تے بچیاں والے پاپڑ، جنہے کھانے پینے آ جاؤ، تازہ، خستے، مزیدار۔ کیویں استاد جی؟ کی حال چال اے؟ خستے نیں؟ مزے نیں؟ تازہ والے نیں؟ تے لو جی، جیو، کھاؤ پیو تے جیو۔ 20 20 روپے، 20 20 روپے جی۔ آ جاؤ جنہے جنہے کھانے نیں۔ تے بھائی جی بیٹھے بالکل ایتھے دربار دے نال، تے اوتھوں جیہڑا نا جی جاندے لے سکدے ہو تسیں۔ تے ماشاءاللہ کافی مزہ آیا، کافی زیادہ انجوائمنٹ ہوئی، آرٹ گیلری دیکھی، میوزیم دیکھیا، بہت ساریاں چیزاں۔ تے امید ہے کہ تہانوں وی ایہہ چیزاں جیہڑیاں نا پسند آئیاں ہون گیاں ماشاءاللہ نال۔ تے اسیں ہن جیہڑا نکلدے پئے ہیگے آں اس آرٹ گیلری وچوں تے شاہ رکن عالم دربار اوتھوں تے حضرت بہاؤالدین زکریا رحمت اللہ علیہ دے دربار توں تے واپسی جیہڑی ہے نا ہو رہی ہے۔ دیکھو، ایہہ گیٹ توں اسیں واپس، ایہہ ساریاں چیزاں اکو جگہ تے ہے نیں ماشاءاللہ نال۔ تے ایتھوں اسیں واپسی نکلدے پئے ہیگے آں۔ تے اوہ جناب۔ ہاں؟ گھنٹہ گھر دیکھ لینے آں جناب، چلو۔ تے اسے دعا اور امید دے نال کہ جتھے رہو، خوش رہو، آباد رہو تے ساڈے نال جڑے رہو۔ لہندے پنجاب والے تے چڑھدے پنجاب والے، سانوں دیو اجازت، اللہ نگہبان۔